آڈیو لیکس کمیشن کالعدم قرار نہیں دتا گیا۔ تحقیقات کرانیاں نیں تے طریقہ کار نال آؤ۔ اسلام آباد، سپریم کورٹ وچ پنجاب وچ انتخابات کران دے فیصلے دے خلاف الیکشن کمیشن دی نظرثانی درخواست دی سماعت دے دوران چیف جسٹس عمر عطا بندیال نے ریمارکس دتے کہ عدالت نے کمیشن کالعدم قرار نہیں دتا۔ تسی آڈیو لیکس کمیشن کیس which ساڈا حکم نامہ پڑھیا ہی ہوئے گا۔ کسے چیز تے تحقیقات کرانی ہووے تے باقاعدہ طریقہ کار توں آؤ۔ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال دی سربراہی چ تن رکنی بینچ نے کیس دی سماعت کیتی۔ جسٹس اعجاز الاحسن تے جسٹس منیب اختر بینچ دا حصہ سی۔ اج سماعت دا آغاز ہویا تے اٹارنی جنرل منصور عثمان اعوان دا کہنا سی کہ سپریم کورٹ دی نظرثانی دے قوانین منظور ہو چکے نیں۔ سپریم کورٹ دی نظرثانی دے قوانین دا اطلاق جمعے نوں ہو چکیا اے۔ I am F دے معاہدے دے سوال تے اسحاق ڈار غصے چ آ گئے۔ اسلام آباد وچ اک تقریب دے دوران صحافی دی جانب توں سوال کیتا گیا کہ کی I am F توں معاہدہ نہ ہونا تہاڈی ناکامی اے؟ صحافی دے سوال کرن تے اسحاق ڈار غصے چ آ گئے تے جواب دین دی بجائے الٹا پچھ لیا کہ کی پاکستان ڈیفالٹ ہو گیا اے؟ اسحاق ڈار بولے کہ تسی جو فیصلہ دینا اے دے دوو، میں بعد وچ دیکھ لواں گا۔ ایہہ وی کہیا کہ پاکستان نے تمام انٹرنیشنل پیمنٹ کر دتیاں نیں۔ وزیر خزانہ اسحاق ڈار نے نئے بجٹ تے I am F دے متعلق مزید سوالاں دا جواب دین توں گریز کیتا۔ سندھ ہائی کورٹ دا پی ٹی I دی نظربند 40 کارکناں نوں رہا کرن دا حکم۔ سندھ ہائی کورٹ نے تحریک انصاف دے 40 کارکناں نوں بڑا ریلیف مل گیا، کیونکہ عدالت نے ایہناں نوں رہا کرن دا حکم دے دتا اے۔ ایڈیشنل ایڈووکیٹ جنرل سندھ نے عدالت نوں کہیا اے کہ ملزمان دی ضمانت دی درخواستاں قابل سماعت نہیں۔ چیف جسٹس نے ریمارکس دتے کہ تسی درخواست قابل سماعت دی گل بعد وچ کرو، پہلے دسو کہ گرفتار افراد دے خلاف کی مواد اے۔ سرکاری وکلا ملزمین دے خلاف ثبوت پیش کرن تے ناکام رہے۔ سرکاری وکیل نے عدالت توں استدعا کیتی کہ تسی سانوں سن لوو۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ نے ریمارکس دتے کہ تسی ساڈا حکم چیلنج کر دینا۔ عدالت نے ایم پی او دے تحت گرفتار 40 افراد نوں رہا کرن دا حکم دے دتا تے ملزمان نوں 10,000 روپے دے مچلکے وی جمع کران دی ہدایت کر دتی۔ جیل وچ قید خواتین تے تشدد دے الزام تے تحقیقات لئی دو رکنی کمیٹی تشکیل۔ لاہور، نگران وزیر اعلیٰ پنجاب محسن نقوی نے جیل وچ قید خواتین تے پرتشدد دے الزامات دی تحقیقات لئی دو رکنی کمیٹی دی تشکیل دے دتی۔ کمیٹی ڈپٹی کمشنر لاہور رافعہ حیدر تے ایس ایس پی انویسٹیگیشن تے مشتمل اے۔ کمیٹی اج کوٹ لکھپت جیل دا دورہ کرے گی تے جیل وچ قید خواتین نال ملاقات کرے گی۔ دو رکنی کمیٹی تحریک انصاف دے الزامات دے حوالے توں تحقیقات کرے گی۔ خیال رہوے کہ تحریک انصاف دی جانب توں جیل وچ قید پی ٹی I خواتین تے تشدد دا الزام عائد سی۔ عمران خان دا اک ہور you turn, اپنا بیان سوشل میڈیا توں ہٹانا پے گیا۔ عمران خان نے سوشل میڈیا تے الزام لایا کہ کراچی توں ایہناں دے ایم پی اے ملک شہزاد اعوان تے پارٹی چھوڑن لئی دباؤ پایا گیا۔ انکار تے ایہناں نے ٹرک جلا کے تباہ کر دتے گئے۔ اپنے ثبوت دے مطابق عمران خان نے سوشل میڈیا تے ویڈیو وی ڈال دتی۔ بعد ازاں سوشل میڈیا صارفین نے چیئرمین پی ٹی I نوں جھوٹا قرار دے دتا۔ سوشل میڈیا صارفین نے کہیا اے کہ ویڈیو 1 سال پرانی اے، نوشہرہ آئل ڈپو وچ اگ لگن دی گل اے، پرانی تصویر وی لا دتی۔ تاہم صارفین دی تنقید تے عمران خان نے ٹویٹ ڈیلیٹ کر دتا۔ ایہی ٹویٹ تے الزام پی ٹی I دے آفیشل ٹویٹر ہینڈل توں وی لایا گیا سی، البتہ کجھ دیر بعد اوتھوں وی ٹویٹ ڈیلیٹ کر دتا گیا۔